بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دے ترقی یافتہ معاشرے وچ صحافت دا شعبہ اینا ہی ضروری ہے جنا کسے مہذب انسان واسطے اپنے چہرے دا جائزہ لین لئی شیشہ۔ اوہ الیکٹرانک میڈیا ہووے، پرنٹ یا سوشل میڈیا، ایہہ سب اجیہے شیشے نیں جنہاں وچ اسیں اپنے چہرے اتے حق سچ دا نور وی ویکھ سکنے آں تے جھوٹ، فریب تے فراڈ دیاں لعنتاں وی۔ کسے وی معاشرے دا نظام اودوں ہی مثالی تے معیاری ہو سکدا ہے جدوں اوتھوں دے ادارے، بالخصوص عدالتاں تے میڈیا اپنا کردار ایمانداری نال نبھائے۔ اسیں جدوں اپنے معاشرے ول ویکھنے آں تے سانوں عدالتاں ولوں ثاقب نثار دی شکل وچ ٹھنڈی ہوا دے بلے محسوس ہوندے نیں تے نال ہی ایہہ آس وی پجدی ہے کہ شاید اسیں اپنی حیاتی وچ ہی ہیٹھلے درجے دی عدالتاں نوں سوتر ہوندا ویکھ لئیے۔ ثاقب نثار ہوراں توں بڑی امید ہے۔ اوہ عام آدمی نوں انصاف دین لئی ضرور اجیہیاں بنیاداں رکھن گے جنہاں اتے سستے تے سچے انصاف دی عمارت اساری جائے گی۔ دوجے بنے میڈیا ہے جیہڑا معاشرے دی اکھ دا فرض نبھاندا ہے۔ جے ظلم نوں ظلم کہن دی ہمت رکھے تے فیر تاں سارے ہی راہ سدھار ول جاندے نیں۔ جے ڈنڈی مارن دا عادی ہو جائے تے سمجھ لو فیر معاشرے لئی امرت دا کم کرن والا ایہہ شعبہ کسے زہر توں وی ودھ جاندا ہے۔ میڈیا دے کردار اتے اسیں مزید گل وی کراں گے، پر سرِ دست سب توں اہم تے ضروری معاملہ پرنٹ میڈیا دا ہے، جیہدی اک بوگس مقامی تنظیم APNS ایہہ واویلا کر رہی ہے کہ اخباری صنعت آخری دماں تے وے۔ اس تنظیم دا رنڈی رونا ویکھو تے انج لگدا ہے جیویں خورے کل ایہناں کول اخبار چھاپن دے پیسے وی ہونے نیں کہ نہیں۔ کل راتیں ایہناں اخبار مالکاں دے بالاں روٹی وی کھادی سی کہ بھکھے ہی ستے سن۔ ایہناں دیاں سوانیاں بیوٹی پارلر بھل کے تے ہانڈی روٹی وی آپ کر رہیاں نیں اور گھر دا کوڑا کرکٹ وی آپے ہی صاف کر رہیاں نیں۔ جیویں صاحب بہادر اک عرصے توں بلڈ پریشر تے شوگر دی دوا وی نہیں لئی تے اوہناں دے بوجھے وچ ٹکا وی نہیں۔ نہیں جناب، گل انج نہیں۔ دراصل ایہہ پٹ سیاپا اس پاروں ہے کہ ہن حکومت اوہ کھابے بند کر رہی ہے جنہاں نوں ایہہ لوک ندیدیاں وانگوں ہڑپدے رہے نیں۔ بیوروکریسی دے حرام خوراں نال رل کے ایہناں جیہڑا لٹ مار دا بازار گرم کیتا سی، ہن اوہ ٹھنڈا پے رہیا ہے۔ ایہو وجہ ہے کہ ایہناں دے ڈھڈ چ مروڑ اٹھ رہے نیں تے ایہہ وین وی پا رہے نیں۔ سانوں جناب وزیر اعظم عمران خان، فواد چوہدری تے چوہاں صوبیاں دے انفارمیشن منسٹرز توں بڑیاں آساں نیں کہ اوہ اس لٹ مار مافیا دے ہتھوں بلیک میل ہون دی بجائے اشتہاراں توں لے کے سرکاری وسائل دی ونڈ تیکر اجیہا نظام لاگو کرن گے جیہدی بنیاد خالص تر میرٹ تے شفافیت تے ہووے گی۔ اس لٹ مار مافیا نے پہلاں وی حکومتاں نوں بلیک میل کیتا تے ہن وی ایہو منصوبہ بنایا جا رہیا ہے کہ کسے طرح حکومت نوں دباؤ وچ لیا کے سارے دا سارا سرکاری مال ہڑپ کر کے ڈکار وی نہ مارن۔ جناب وزیر اعظم صاحب، جتھے تسیں دوجے شعبیاں دا نتارا کر رہے ہو، اوتھے سرکاری اشتہاراں دا پچھلے 10 ورھیاں وچ ہون والی تقسیم the record we طلب کرو تے ویکھو کہ اس بوگس تنظیم APNS دے مامیاں چاچیاں کنا کو لہو پیتا ہے۔ ایہہ تفصیل وی کڈھاؤ کہ کس اخبار نوں کنے اشتہار ملے تے اوہدی سٹال ویلیو کی سی۔ تبدیلی دا جیہڑا نعرہ تسیں لایا ہے، اوہ عام آدمی دے دل دی آواز ہے۔ مینوں ایہہ وی یقین ہے کہ تسیں ہرگز ہرگز بلیک میل نہیں ہونا۔ بس اینا کرو کہ ایہناں بدمعاشاں تے حرام خوراں نوں دھونوں پڑ کے اوہ سارا مال کڈھاؤ جیہڑا کرپٹ سرکار تے حرام خور بیوروکریسی نال رل مل کے کھاندے رہے نیں۔ ایہہ کارکن صحافیاں دا لہو پین والیاں جوکاں تے مخالف اخباراں دا حق مارن والے بجو کسے رعایت دے مستحق نہیں۔ تسیں اگے ودھو، اسیں وی تہاڈے نال ہاں تے اس قوم دا ہر اوہ فرد تہاڈی آواز ہے جیہڑا لٹ مار دی حوصلہ شکنی چاہندا ہے۔ اجازت دیو، اللہ بیلی۔